بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنے آں تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں۔ تے ساڈی دعا اے کہ ساڈے ویکھن والے جتھے وی رہندے نیں، اوہ ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی جناب اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اج ماشاءاللہ موسم جیہڑا اے، اوہ بڑا ہی اچھا اے۔ سورج بہت تیز اے اور سردی دا جیہڑا زور اے، اوہ بالکل تقریباً ٹٹ گیا اے۔ تسی ویکھ سکدے ہو کہ کسے وی بچے نے ایتھے ہن جرسی سویٹر جیہڑا نہیں پہنیا، صرف حیدر صاحب نے جیہڑا نا ایویں ہلکی پھلکی جیہڑی اے نا اک جرسی اوہ پہنی ہوئی اے۔ اوہ وی محسوس کردا کہ شاید ہجے سردی تھوڑی ہے وے۔ تے ہن ایس ویلے جیہڑی اے نا اوہ گرمی محسوس ہوندی اے۔ تے اج جناب ساڈے نال بچے کرن ڈئے نیں جناب سواری گدھے دے اپر۔ تے اس توں بعد جناب اسی تہانوں ہور وی اج دے ولاگ دے وچ مختلف چیزاں جیہڑیاں نا اوہ تہانوں دکھاواں گے۔ تے آؤ جناب ہن تہانوں لے کے چلنے آں اپنے ولاگ دی طرف جناب۔ ایہہ جناب بچے جناب فٹ بال دے وچ ہن ہوا بھرن ڈئے نیں۔ بھرو، بھرو، ہوا بھرو۔ ایہہ کی کرنا وے ایہدے نال، کھیلنا جے کی؟ ایہہ کی پھڑیا ہتھ دے وچ؟ لو جی، ہن تیاری کرن لگے نیں کھوتی تے بہن دی حیدر پٹھا تے عثمان ایان گوری۔ چلو جی حیدر صاحب، بابا کیا بات اے جی۔ لو جی، ایہہ وی لگے نیں کرن کھوتی دی سواری۔ ایہناں کول نہیں بیٹھا جان ڈیا جی۔ چلو جناب، بیٹھو، بیٹھو، بیٹھو جناب۔ سواری فی بچہ 10 روپے سواری۔ ایہہ جناب بہہ گئے نیں اپنا حیدر صاحب۔ حیدر صاحب، کی کرن لگے ہو؟ گوری، توں نہیں بیٹھا؟ ہاں جی۔ یار، توں وی بہنا سی۔ ایہہ لو جناب، ایہنوں بہنا چاہیدا سی، جدوں ایہدا ویاہ ہونا چاہیدا سی، کھوتی تے بٹھا کے تے ہار پا کے اودے نوں لے کے جانا چاہیدا سی۔ تے حیدر صاحب جناب ٹائمو ٹائم بیٹھ گئے نیں۔ حیدر صاحب، کی محسوس کرن ڈئے ہو؟ کچھ نہیں، گدھا سواری محسوس کرن ڈئے آں کہ ایہدے تے مطلب کنا کو سانوں مزہ آئے گا۔ اچھا۔ تے زیادہ سانوں مزہ آئے گا تے اسی وی اک گدھا لے لاں گے۔ اچھا، اچھا، چلو جناب، چلاؤ ہاں ذرا ایہنوں، ذرا بنو ہاں تسی وی سلطان راہی۔ او زبردست، حیدر تے ایس طرح جس طرح جناب پکا ڈرائیور اے ایس کھوتی دا۔ آؤ جی، آؤ جی، آؤ، جلدی آؤ۔ واہ حیدر، کھوتی تیرے کول منن نہیں ڈئی دی۔ نواں نواں نا۔ اچھا، اچھا۔ چلو گوری صاحب، تسی وی پچھے بیٹھو۔ لو جی، ہن ایان گوری وی ایہدے پچھے بہن گا وے۔ تے ویکھنے جناب، ایہناں نوں کوئی سیر دا مزہ وی آندا اے کہ نہیں۔ ایہہ جناب، آ جناب، صحیح طرح بیٹھو۔ Very good, very good. لو جی جناب، بہہ گئے نیں۔ ہن جناب ذرا چلاؤ ایہنوں۔ لو جی، ایہہ کیا بات اے، گوری صاحب نے جتی لاہ کے جناب اوہنوں مارن ڈیا کہ سانوں ایہہ سیر کروائی۔ ایہہ ساڈے بھائی ہونی آن ڈئے نیں، بھائی رمضان صاحب، کی حال اے جی؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لو جی، لگدا کھوتی ایہناں کول منن نہیں ڈئی دی، کہندے نیں ایہہ ساڈی سواریاں نہیں۔ تے جناب، کھوتی دے نال اپنا جناب مار کٹائی نہ کرو۔ ایہہ دیکھو جناب، ننھے ننھے بچے جناب کھوتی دے اتے سیر کرن ڈئے نیں تے کنے لگن ڈئے نیں۔ کتھوں آئے ہو تے کتھے چلے ہو ہن؟ ہیں؟ سیر کرن چلے ہو؟ کتھے سیر کرن ڈئے ہو؟ پارک چلے جی۔ پارک چ چلے ہو؟ ہاں۔ کتھے چلے ہو؟ کھوتی کیہدی اے؟ کھوتی۔ توں ڈرائیور ایں کھوتی دا؟ ہیں؟ چل دوڑ لوا کھوتی دی ہن۔ ہیں؟ تے سکولے کیوں نہیں اج گئے؟ اج چھٹی سی؟ حیدر صاحب، پہلاں وی آئے ہو کدی ایدھر نوں؟ ہاں جی۔ کلے ہی آندے ہو کہ بچیاں نوں وی نال لے کے آندے ہو؟ نال بچیاں نوں وی لے کے آنے آں، اپنے دوستاں بھائیاں نوں وی۔ ایتھے کی لین آندے ہو ایس سائیڈ تے؟ ویسے ہی ذرا ماحول شول دیکھنے آنے آں۔ ایہہ جی اسی تہانوں لے کے آئے آں، ساڈے پنڈ دے قریب اک چھوٹا سا دیہات اے سنگت پور۔ تے اسی جناب اج دی جیہڑی ویڈیو بنا رہے نا، اوہ سنگت پور دے قریب آ کے بنا رہے آں۔ اور ماشاءاللہ بڑا پرسکون ماحول اے جناب دیہات دا۔ ایہہ دیکھ سکدے ہو ڈیریاں دے اپر ڈنگر جیہڑے نیں، اوہ لوکاں نے بنھے نیں اور اپنے اپنے کماں دے وچ جیہڑے نیں نا لوک اوہ مصروف نیں۔ اور بہت ہی خوبصورت ایہہ پنڈاں دا منظر اے، دیہاتاں دا منظر اے جناب۔ دیہات والے لوک بڑی پرسکون جیہڑی زندگی اے نا اوہ گزاردے نیں۔ ایہہ تہانوں جناب دکھا رہے آں، ایہہ بوہڑ دا درخت اے اور ایہہ اک ڈیرے دے قریب جیہڑا نا لگایا گیا اور ماشاءاللہ تقریباً کوئی 5-6 سال پرانا وے اور کافی گھنا جیہڑا نا درخت ہو گیا۔ اور قدرتی بات اے کہ ایہو جیہے جیہڑے درخت نیں نا، ایہناں دے سایہ جیہڑا اے نا بڑا گاڑھا ہوندا اے، بڑا سنگھنا ایہناں دا سایہ ہوندا اے۔ اور ساری دیہاڑی ایہدے تے نیچے بیٹھے رہو، دھپ دا تے گرمی دا احساس ہی نئیں ہوندا۔ تے ہن جناب تہانوں اسی لے کے چلنے آں اک ہور سائیڈ ول۔ ایہہ تسی ویکھ سکدے او، ایہہ سرسوں دا جیہڑا کھیت اے اوہ نظر آ رہیا وے۔ اور ایس سائیڈ توں اوہ سامنے تسی ویکھ سکدے او، ایہہ جیہڑے نا گاؤں دے جیہڑے زمیندار نیں، اوہ جناب پٹھے جیہڑے نیں نا اوہ لے کے آن ڈئے نیں۔ اور ایہہ نال ہی ساڈا مین روڈ اے، ایہہ جیہڑا تہانوں منظر دکھا رہے آں، دیہات دے بڑے خوبصورت منظر۔ ایہہ جناب بالکل مین روڈ اے جدھروں دی پسرور توں سیالکوٹ روڈ۔ اور ایہہ تہانوں خوبصورت تے سرسبز جیہڑے نیں نا ایہہ کھیت دکھا رہے آں۔ اور گندم دی جیہڑی فصل اے اوہ تقریباً کافی بڑی ہو گئی اے اور 2 کو مہینے تک جیہڑی نا ایہدی کٹائی شروع ہو جانی اے۔ ہری بھری اے، اس توں بعد ایہنے سرمئی کلر دے وچ چلیا جانا وے تے فیر جیہڑی نا ایہدی کٹائی ہونی اے۔ تے آؤ جناب، ہن تہانوں اسی لے کے چلنے آں گاؤں دی دوسری طرف۔ ایہہ جی تہانوں اسی ہن دکھا رہے آں، ایہہ ساڈے زمیندار بھراواں نے بڑا اک زبردست جناب بور کیتا اے اور ایہدے اپر لگائی اے موٹر۔ اور ایہہ جناب پانی جیہڑی اے نا کھیتاں نوں ایہدے نال لگایا جان ڈیا۔ اور ایہہ جیہڑا تسی ویکھ سکدے او پلاسٹک the pipe اے جناب، شاپر the pipe. اور ایہہ دور تک تہانوں نظر آ رہیا ایہہ پائپ اے۔ ایہدے نال اک تے پانی جیہڑا اے نا اوہ ضائع نئیں ہوندا، پانی دی جناب 100% جیہڑی اے نا اوہ بچت ہوندی اے۔ اور کم ٹائم دے وچ پانی جیہڑا اے نا ایہدے نال لگا لیا جاندا وے۔ تے ایہہ بجلی دے اتے موٹر چلدی اے، ایہدی آواز وی بالکل کوئی نئیں۔ اور ایہہ دیکھ سکدے او جی، ایہہ پائپ جان ڈیا وے۔ اور بڑا ہی زبردست جناب ایہناں کم کیتا وے۔ اور ایہہ دور تک جتھوں تک میرا کیمرہ تہانوں دکھا رہیا اے نا، ایہہ اوتھوں تک پائپ اے۔ تسی ایہہ دور اگے ویکھ سکدے او، ایہہ ٹرالی اے اور کافی دور اے، تقریباً ساڈے توں ادھا کلومیٹر جیہڑے نا دور اے۔ اور ایتھوں تک ایہہ پانی جیہڑا نا ایس پائپ دے ذریعے جا رہیا اے۔ اور ایہہ بڑی اچھی ٹیکنالوجی اے۔ پہلے وقتاں دے وچ اسی یا تے سیمنٹ دی کھال بنانے ہاں یا اسی مٹی دی کھال جیہڑی سی پیلیاں دے وچوں دی گزردی سی، اوہدے نال پہلا پانی جیہڑا سی نا مٹی بہت زیادہ چوس جاندی سی تے اوتھوں تک جاندے جاندے تقریباً بہت جیہڑا سی نا ٹائم لگ جاندا سی۔ ہن ایہہ جیہڑے جدید ٹیکنالوجی ایہدے نال ایہہ ہوندا اے کہ ایہدے وچ ڈائریکٹ پانی جاندا اے اور مضبوط پائپ اے۔ اگر ایہدے نال ایہنوں سیف اگر رکھیا جائے، ایہنوں اگر اچھے طریقے نال سنبھال کے رکھیا جائے تے ایہہ خراب نئیں ہوندا اور ایہدے نال جلد از جلد جیہڑا پانی اے نا ایہہ کھیتاں نوں لگایا جا سکدا اے۔ تے ہن جناب تہانوں اسی اک اگے ساڈا پیٹر اے، اسی تہانوں اوہ پیٹر دا جناب وزٹ کروانے آں۔ تے چلو جناب چلیے اوس سائیڈ تے۔ ایہہ جناب ایہہ پلی اے، ایہہ زمین توں پانی جیہڑی نا تاں کھچدی اے پٹے دی مدد دے نال۔ تے ہن تہانوں اسی وہانے اندر جا کے پیٹر وی۔ ایہہ جناب پیٹر اے اور پیٹر دے وچ ڈیزل پا کے تے ایہنوں چلایا جان ڈیا اور ایہدی مدد دے نال، ایہہ جی پیٹر دی مدد دے نال پانی جیہڑا نا ایہہ کھیتاں نوں لایا جان ڈیا۔ اور ویکھ سکدے او تسی پانی دی وجہ دے نال کھیت جیہڑے نیں کنے سرسبز تے لہران ڈئے نیں۔ اور ایہہ جناب تہانوں نظر آن ڈئی سامنے کماد دی فصل، اور ایہہ گاؤں دے بالکل قریب اے۔ اور دوستو، اسی ہن جان ڈئے آں، ایدھر دیہات نیں ناکے سوئی ابدالی۔ اسی جناب اودھر نوں سیر کرن واسطے تے جان ڈئے آں۔ تے میرے نال جناب موجود نیں تہاڈے سامنے حیدر بھائی اور ایان غوری صاحب۔ تے دسو بھئی بچو، ایدھر وی اج آئے آں تے مزہ آن ڈیا وے؟ ہاں جی، سانوں بہت مزہ آ رہیا۔ بہت تازی تازی ہوا ہے، سانوں بہت مزہ آ رہیا۔ سیر کر کے اج کیسا تہاں محسوس کیتا اے جی؟ ہمیں بہت اچھا محسوس ہو رہا ہے یہ دیہاتوں کی سیر کر کے۔ اج جناب ایہناں نال اساں وعدہ کیتا سی کہ اج تہانوں نا تن چار جناب دیہاتاں دی جیہڑی نا اسیں سیر کرواواں گے۔ تے اسیں جناب ایہناں نوں اج اوہ سیر کروان ڈئے آں۔ تے ہن اسیں ایہہ پنڈاں جیہڑے چھوٹے چھوٹے رستے جاندے نیں، چھوٹے چھوٹے سڑکاں نیں، اسیں اوہناں سڑکاں دے اپر جناب ایہناں نوں سیر کروان ڈئے آں۔ تے بچے بڑے جناب خوش نیں، چھالاں مارن ڈئے نیں جناب، ڈئے مار تے 4.5۔ تے ایہناں نال وعدہ کیتا سی جناب 2-3 دن پہلاں کہ اسیں جناب تہانوں نا اوس علاقے دی جناب سیر کرواواں گے۔ ایان صاحب، تہانوں وی خوب مزہ آیا وے؟ ہاں جی۔ تے اج کی گل اے، اج تسیں بالکل ویہلے ہو، اج سکول کیوں نئیں گئے؟ ہاں جی، اج چھٹی سی۔ تے کل پیپر سی تے اج چھٹی سی؟ ہاں جی۔ ودھیا ہو گیا جناب۔ تے لو جناب، ہن جدوں اسیں واپس موڑنے آں نا، تے تہانوں جناب سیر کروانے آں ہور وی تھوڑی ساری۔ جناب، بچے اج جیہڑے نیں نا، اوہ بڑے خوش نیں سیر کر کے۔ تے اسیں اج خوب انجوائے کیتا اے۔ حیدر بھائی، کیہڑی کلاس چ پڑھدے او؟ میں 8 چ پڑھدا۔ تے 8 کلاس دے ایگزام کدوں شروع ہونے نیں؟ میں ہن 7 دے ایگزام دتے نیں، 10 ہوئے نیں، 8 چ بیٹھے آں۔ سال بعد جیہڑا نا فیر 8 تے 10۔ امید اے کہ اپنا کوئی پوزیشن حاصل کرو گے۔ جی، اللہ دے حکم دے نال۔ تے اج دی سیر کر کے تہانوں کنا کو مزہ آیا؟ ساڈے ناظرین نوں ذرا دسو جناب۔ اج دی سیر کر کے سانوں سیر نال بہتا مزہ آیا، جیہڑا نا زیادہ مزہ آیا۔ کیونکہ اج تسیں گھمے پھرے زیادہ ہو نا، اج تساں بائیک دا نظارہ خوب لیا اے۔ ایہہ جناب میرے ایس سائیڈ تے تہانوں نظر آ رہیا اے، ایہہ سکول دی عمارت اے جناب، اور بہت ہی بڑی بلڈنگ اے ایس سکول دی، وسیع و عریض سکول اے اور بہت ہی اپنا قابل ترین سکول اے جناب ایس ایریے دے وچ۔ اسیں جناب ہن آ گئے آں مین روڈ دے اپر۔ تے مین روڈ تے جناب اسیں ہن تہانوں ویو جیہڑے نیں نا اوہ دکھان ڈئے۔ ایان، تینوں وی مزہ آیا اج فیر؟ خوب انجوائے کیتا۔ تے تسیں اپنے دوستاں نوں کی پیغام دینا چاہندے ہو؟ اچھا۔ ٹھیک اے۔ ٹھیک ہو گیا جی۔ ایان کہہ رہیا جی، اسیں اپنے دوستاں نوں ایہی پیغام دینے آں کہ اج سانوں بڑا مزہ آیا وے۔ تے تسیں وی جناب اپنی لائف نوں انجوائے کریا کرو، اپنے پیرنٹس دے نال، اپنے وڈے بھین بھراواں دے نال، تے سیفلی طریقے دے نال جیہڑا نا اوہ سیر و تفریح کرنی اے۔ تے گھمیا پھریا کرو، تے نالے پڑھائی دے وچ وی نا خوب دل لگا کے پڑھیا کرو۔ ایہہ جناب تہانوں نظر آ رہیا جامع الکرم۔ ایہہ ساڈے پنڈ دی بہت بڑی جناب دینی درسگاہ اے۔ ایتھے ماشاءاللہ حفظ تے ناظرہ دے جیہڑیاں کلاساں نیں نا، اوہ ایتھے لائیاں جاندیاں نیں جناب، اور بہت قابل اساتذہ جناب ایتھے جیہڑے نیں نا، اوہ پڑھان والے نیں۔ اور میرے ایس سائیڈ تسیں ویکھ سکدے او، ایہہ جناب ریسنٹ رائس مل اے۔ بڑا مزے دا پانی اے جناب، نگا نگا پانی اے۔ اور ایہہ ویکھ سکدے او جناب، ایہہ پیٹر انجن اے، پیٹر دی مدد دے نال پانی جیہڑا نا، ایہہ کھیتاں نوں لگایا جان ڈیا۔ ایس سائیڈ تے ویکھو جی، ایہہ تہانوں نظر آن ڈیا، ایہہ پیٹر اے۔ ایہہ جیہڑی کھال اے نا، ایہہ جیہڑا بھر کے جیہڑی زمین اے، تے ایہدے وچ جیہڑا پانی جیہڑا نا تھوڑا ضائع ہوندا اے، تے پہلاں ایہنے بھرنا اے تے فیر اگے پانی جانا اے۔ تے اس توں بعد ایس سائیڈ والا او جی ذرا۔ ایہہ ویکھ سکدے او تسیں، ایہہ پٹے دی مدد دے نال جیہڑا اے نا ایہنوں چلایا جان ڈیا۔ اوہ نیچے پلی اے، اوہ تہانوں پلی نظر آن ڈئی اے۔ ایہہ جناب میری بیک سائیڈ تے تسیں ویکھ سکدے او، ایہہ جیہڑا وے، ایہہ لہسن لگیا اور لہسن جیہڑا نا تقریباً کافی جیہڑا نا بڑا ہو گیا اور ٹھیک 1 مہینے توں بعد ایہنوں جناب کٹ لیا جانا وے۔ اور ہور وی چھوٹے چھوٹے کیاریاں دے وچ کافی چیزاں لگیاں نیں تے بہت ہی زبردست ہے۔ ایس سائیڈ تے شٹالے دی فصل ہے جناب، جیہڑا جانوراں نوں چارہ پایا جاندا ہے۔ تے اس توں بعد ایہہ مونگرے نیں، تسی ویکھ سکدے ہو مونگرے جیہڑے نیں نا پک گئے نیں، اور جیہڑے مونگرے پکے نیں ایہہ رکھے نیں بی واسطے۔ حیدر صاحب وی ویکھن ڈئے نیں اپنا جناب ایہناں فصلاں نوں کہ بڑیاں خوبصورت نیں۔ حیدر صاحب، ایہہ تہانوں پتہ ہے کنی دیر پرانے نیں اپنا جامن دے بوٹے؟ ایہہ کوئی 50-60 سال پرانے ہون گے۔ ہاں، بالکل، بہت پرانے بوٹے نیں، اینے تے نہیں خیر، تے تقریباً 30-35 سال جیہڑے نیں پرانے نیں، کیونکہ بہت جیہڑے نیں نا ایہہ گھنے نیں اپنا جامن دے درخت۔ ہاں جی۔ تے ایہہ جناب تسی ویکھ سکدے ہو ڈیسنٹ رائس مل دے جناب پروسیسنگ مشیناں نیں۔ دوستو، اج دی ساڈی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر تہانوں ساڈی ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک ضرور دینا ہے، اور جیہڑے دوست نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن جیہڑا ہے اوہ تہانوں بروقت ملدا رہے۔ تے مینوں دیو ہن اجازت میری ٹیم دے نال۔ اللہ حافظ۔